امام مجاہد رحمہ اللہ ویا القسطاس العدل بالرومیہ. وګورئ امام بخاری رحمت الله علیه اغم دارنگی دا تابعین خبری ذکر کئی. امام مجاہد تابعی دے دا تابعی قول ذکر کول دے و تابعی خبری تا ترجیح ورکولو دا پر شرک نہ دے خواب دیر احتیاط پکار دے. منکل کلوی امام بریبا رحمہ اللہ دارائے دا دل ترجیح دا فاجو دا غٹ مشرک شو. اللہ اکبر کبیر. ید اللہ بندہ تجیو امام بخاری دا سی ویا نمو تا مشرک نو آئیو زکا مونگا تکفیری خلق نہیں ہو جی پا خلقوی دا کفر پتوی لگے خدا سے مکوا. تبیا خاص کرد امام ابو حنیفہ رحمہ اللہ سرولی دشمنی کے. امام ابو حنیفہ رحمہ اللہ تابعی دے او مونگا دا سے نکو بعد پاگلان مونگتا ہوئی مونگتا نوئی دے سکول کالج علکانو تا ہوئی علکہ تاسو اللہ و رسول منے ہو کہ امام منے زدی تپوس کو ماں علکہ جتے انسان ہے ہو کہ تے مسلمان ہے. ہاں تاسو نو تب تاسو انسان ہے کہ مسلمان ہے دوارا یوں کرا یار بھی تو قرآن و حدیث منے ہو کہ تی امامان منے مون قرآن و حدیث منو امامان منو. تو جد امامان و تشریح نہ منے تو تو ڈائریک قرآن و حدیث منم تو ڈائریک نشی مان لے مشکل بر ترافیق شی. الماء من الماء سر وسکے حدیث دے یا ہوا ہے کہ حدیث نہ رے دا بنے وے جدا منسوخ دے دا چل دے دا دے دا پارا دے دا دے دا پارا دے مالا دلیل پائی ہو خواہ بیادا قرآن و حدیث نا دارنگی حدیث پاک کے رازی نبی علیہ السلام فرمائی شرقو او غربو کل جتاسو او دسمات کوئے یا مشرق تا مخ کوئے یا مغرب تا مخ کوئے یا قبلی تا مخ کوئے یا قبلی تا شاہ کوئے. حدیث دے کہ صحیح بخاری کی دی حدیث دی کتاب کی حدیث دے اس با دی سر سکا ہوا نور و حدیثو کے رازی جتاسو او دسمات کوئے لا تستقبل القبلة ولا تستدبرها نبا شاکی و نبا مخکے او بلا حدیث کرا لیا بدے با مخکے و یا بشاکے اس بسکے عمل پیو کشاو نپوئیگو کپوئیگو نپوئیگو خیچت زو رازی زو لکا عراق تا اجی عراق ترالو اس چت زو لکا دلتا یو ڈیلوی شخصیت تیر شوی دے اگر دا انس بن مالک شاگردم دے لکا غصوگ دے اگر نعمان بن ثابت مشہور پا امام ابو حنیفہ دے لیکن آئی دروازہ ڈباو کہ امام سے سرٹی بھی چی پدی بھی پوئی گی ہاں جی لڑو امام سے السلام علیکم راغلیم جی پدی روایاتو نہ پوئی گا ما امام سے براتو امام پریشانہ کیے گا دا شرکو او غربو دا مدینی والا دا پارا دے خجی خوص پی پوشو جی التا بدا سے نمخ کیا نبشا کے دا شرک شو یارا دے پا خبرہ پوئی گا ما بعض خلق بدی پوئی نہیں محترمو دا گوری امام بخاری موئی جو وقال مجاہد ودي مشرك شو القسطاس العدل